بسم اللہ الرحمن الرحیم وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک ہے خالق راضی کے داتا ہے گنج بخشے رنج بخشے لج پارے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران کی حکمرانی ہوئے گی کب ہو انشاءاللہ. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین والی بطحا شمس الزہار مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی ذات اقدس. صاحبوں اور ساتھیوں اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ میرے رب نے ساری زندگی دے اندر ایک مبارک اور مقدس دن دے آتا ہے. جس طرح یہ دن مبارک ہے اسی طرح دا عنوان بھی بڑی
فہرستاں والا ہے. تھانوں یاد ہوئے گا میں تقریباً 13 جمعے یا غالباً 14 جمعے پڑھائے سر نبی پاک دی سیرت تے. تو ادو میں بات کہی سی ایک جمعے کے اندر آخری جمعے سے میں کیا لوگوں نبی دی ایک خصوصیت بھی میں بیان نہیں کر سکیا. اور تو آنو شاید یاد ہوئے میں کیا سی کدی موقع ملیا تو ایک پورا جمعہ اس تے پڑھاواں گے نبی پاک دی خصوصیات تھی. تمہیں یاد ہو کہ نہ یاد ہو مجھے سب یاد ہے ذرا ذرا. تو آج میں نبی پاک دی 24 خصوصیات کو چن کے لے کے آیا تیری چوری چ انڈیلن واسطے. یعنی میرے پیغمبر دیاں 24 خصوصیات ایسیاں نے جیڑیاں آقا تو پہلے کسے پیغمبر دے بھی نصیبے سے نہیں ہوئیاں. حکمرانیاں اللہ نے انبیاء کو دیتیاں. حضرت سلیمان علیہ السلام دی ہواواں تے بادشاہی ہے, جنہ پرندیاں تے بادشاہی ہے. بھائی مان نہ چھڑو بہترین چل کل کائنات تے بادشاہی ہے. لیکن یہ 24 خصوصیات چوں ایک بھی خصوصیت اللہ نے نبی سلیمان کو نہیں دی. اور کئی خصوصیات ایسی ہیں جڑیاں میں آپ پہلی مرتبہ پڑھی ہیں رات. تو بہرحال میں رات بھی بڑا لمبا سفر کر کے پہنچیا تو بڑے انتہائی قیمتی موتی نے انہاں نو ضائع نہ یاد کرے آجے. انہاں نو چون کے لے جاؤ تے اپنے پیغمبر تے فخر کرے آجے تے اپنے آپ نو نبی دا امتی ہون تے فخر کرے آجے. پہلی امتہ دے اندر کی سی یہ وہ خصوصیات نے جیڑیاں ہر چیز تو ہٹ کے ایک خصوصیت اگر یہ بھی پاوا تے 25 بن جاتی ہے جیڑی بیان کرنے لگا دسن لگا. نبی پاک تو پہلے امتہ چ کی سی اگر کسی تے پیشاب دی چھٹ ڈگ جاتی سی وہ اپنے جسم دا اونا حصہ کٹ کے جسم تو اتار دیتا سی. رحمت مصطفیٰ آئی نعمت مصطفیٰ آئی فرمایا لوگوں جسم کٹن دی لوڑ کوئی نہیں کپڑا دھو لیا کرو باقی اللہ نے گھر میں آپ ہی کر لواں گا. گل بھی سمجھ آ رہی باقی گل رکھنا میں آپ ہی کرنا میں. ساڈے کئی بھائی لاریے نے بساں دے ٹائراں نال بیٹھ کے پیشاب کر دیواراں نال پیشاب کر دے اتنے گالی لکھی ہے کہ بھئی فلانے دا بچہ پیشاب کر رہا پھر پڑھی بھی جاتا پیشاب بھی کری جاتا. تو بہرحال میرے پیغمبر کائنات جلوہ گر ہوئے. آقا دیا خصوصیات دنیا چ نہیں بلکہ عالم ارواح تو شروع سن. کیویں عالم ارواح تو شروع نے میرے رب نے عالم ارواح دے اندر 2 کانفرنساں 2 میٹنگاں کی ہیں. ایک کانفرنس دے اندر اللہ پاک نے تینوں مینوں بلایا ہے, یہودیاں نو بلایا ہے, عیسائیاں نو بلایا ہے, مسلماناں نو بلایا ہے, مجوسیاں نو بلایا ہے, سکھاں نو بلایا ہے. اللہ کہ میرے رب نے کل کائنات نو بلایا ہے جڑی مر چکی ہے جنہیں آنا ہے جڑی جی رہی ہے. فرمایا الستُ بربکم میں تہاڈا رب ہے نا کہ نہیں. ہن عیسائیاں نے یہودیاں نے مجوسیاں نے سکھاں نے چپڑاسی سب نے کیا ہے قالوا بلا کیوں نہیں اللہ جی تسی ساڈے رب ہو تسی بھی ساڈے رب ہو تساں سانوں پیدا کیتا ہے. ہن دوجی میٹنگ اللہ نے بلائی اوتھے ہر بندہ وعدہ کر کے آیا ہے کہ مشکل کشا کون ہے اللہ, حاجت روا کون ہے, مختار کل کون ہے, دستگیر کون ہے, علی کل شیء قدیر کون ہے اللہ کلا. اوتھے وعدہ کر کے آئے ہاں ایتھے دنیا چاہ کے رب بھی بنائی پھردا ہے, مشکل کشا بھی بنائی پھردا ہے, دادے بھی بنائی پھردا ہے. ہن اللہ نے دوسری میٹنگ بلائی. یہ میٹنگ دے اندر تینوں مینوں نہیں بلایا, مسلماناں نو نہیں بلایا, یہودیاں نو عیسائیاں کسے نو نہیں بلایا. اس میٹنگ چ بلایا تے اللہ نے کموں پیش اپنے 1,24,000 انبیاء نو بلایا. فرمایا ہے میرے آدم جی جی رب جی
فرمایا موسیٰ کلیم اللہ جی رب جی. فرمایا عیسیٰ روح اللہ جی میرے رب جی. فرمایا سارے آ گئے ہو جی اللہ جی آ گئے ہیں. ہن اللہ گل کرن لگے نے تے قرآن کی کہہ رہے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ, پہلی خصوصیت نبی دی بیان کرن لگا. پہلی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ فَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. شریعت دے تاج رکھ دیا. میں تواڈیاں موڈیاں تے نبوت تے دین دیاں چادراں رکھ دیا. اللہ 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 تواڈی شریعت دا سورج نصف و نہار تے ہوے اے دے درمیان کون والا آ جائے, صدر الاولا آ جائے, شمس الضحیٰ آ جائے, مصدر مہر و وفا آ جائے, سر چشمہ صبر و رضا آ جائے, منبع رشد و ہدا آ جائے, والی بدھا آ جائے, میرا ایک آن والا آ جائے. ثم جاءکم رسول مصدق لما معکم, اے میرے نبیو وہ آ کے تواڈے سب دی تصدیق کر دے. مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرنہ. اللہ جی پھر اساں کی کرنا؟ اللہ دے پھر تسی کی کرو گے؟ اللہ جی تسی دس دیو اساں کی کرنا ہے. فرمایا تساں اپنیاں نبوتاں بند کر دینیاں نے, اپنیاں شریعتاں دے منبر تے محراب ویلے کر دینے نے, اپنی نبوت دے مسلے لپیٹ لینے نے. اللہ کرنا کی ہے؟ فرمایا تساں سارے اس نبی دا پیروکار بن جانا ہے. پنجابی جی ترجمہ کرا, ساری کائنات تہاڈا کلمہ پڑھے, تساں میرے محمد دا کلمہ پڑھنا. جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے. اینوں آخ دینے نام محمد او تو کی او جانے مقام محمد. ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرنہ قال اقررتم. اب دیکھنا ہن اللہ نے وعدہ لیا ہے تے اللہ اس وعدے دیاں آبیاریاں بھی کروان لگے نے. پہلی صفت تے دوجی صفت کی ہے؟ آقا فرماتے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. صفتاں گنی جائے جے, ساتھ گنی جائے جے. پہلی صفت تے دوجی کی ہے؟ سونیا تواڈا دین بھی عالمگیر ہے, تیری ذات بھی عالمگیر ہے. کی معنی ہے کافۃ للناس دا؟ کی معنی ہے؟ آدم دنیا تے آئے, دنیا تو گئے, نبوت بھی بولو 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 یار, نبوت بھی گئی. واہ ساڈا پیر ویکھ لے, آدم دنیا تے آئے, نبوت بھی گئی, آدم بھی گئے. عیسیٰ دنیا تے آئے, نبوت بھی گئی. حضرت عیسیٰ گئے تے نبوت بھی ختم ہو گئی. میرے ابراہیم دنیا تے آئے, دنیا تو گئے, نبوت گئی. ہائے ہائے میں قربان جاواں, میرے پیغمبر دیاں ماریاں آئیاں. فرمایا سونیا تیری نبوت بھی قیامت تک ہے, تیری شریعت بھی قیامت تک ہے. کسی نبی دی شریعت ہے قیامت تک, انہاں کو وعدہ لیا تو شریعت چھڑ دینی ہے. دو خصوصیات,
ایک انداز چ اور کیا کرنا. اللہ تعالی سونیا کسے نبی نو میں نبی بنا کے بھیجیا ہے, ایک بستی وال بنا کے بھیجیا ہے. موسیٰ نبی آئے صرف بنی اسرائیل دے, کسے نبی نو ایک قوم تے ایک بستی دا نبی بنا کے بھیجیا ہے, کسے نو 10 دا نبی بنا کے بھیجیا ہے, کسے نو 20 دا نبی بنا کے بھیجیا ہے, کسے نبی دے نال 100 صحابہ نے, کسے نبی دے نال پوری زندگی ایک صحابی بھی نہیں. کوئی نبی شرق دا نبی بن کے آیا ہے, کوئی غرب دا نبی بن کے آیا ہے, کوئی شمال دا نبی بن کے آیا ہے, کوئی جنوب دا نبی بن کے آیا ہے. تے میں قربان جاواں میرے پیر دیاں واریاں آئیاں, آمینہ دے لال دیاں واریاں آئیاں. فرمایا سونیا تسی 10 دے نبی نہیں, تسی 20 دے نبی نہیں, تسی کسے شہر دے نبی نہیں, کسے ڈویژن دے نبی نہیں, کسے ضلع دے نبی نہیں, کسے ملک دے نبی نہیں. اللہ میں عقیدہ نبی ہوں. فرمایا سونیا جتھوں تک میں رب دی خدائی ہوئے گی اتھوں تک سونیا تیری مصطفائی ہوئے گی. جیسا اس پیر نو چھڑ کے کوئی اور پڑھنا بولو, بولتے نہیں آ رہے. ساڈی غیرت نہیں مارا کھاندی اسی کل کائنات دا پیر چھڑ کے تے چھپڑیاں تے کناریاں دے پیر پڑھیے, درباراں دے پیر. پہلا پیر تاں چھڈیے جے اگلا وڈا ہوئے. اساں جدی بیعت کیتی او تو وڈا کائنات چ ہے ہی نہیں. دوجی خصوصیت فرمایا سونیا تہاڈا دین عالمگیر ہے, تسی عالمگیر بن کے آئے ہو. تیجی خصوصیت ما کان محمد, آواز دیا جی جڈی بھاری میں ایت پڑھی ہے نا مرزائی پوری زندگی لگے رہنے ایت دا بوت تک نہیں چک سکتے. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. آقا حدیث سننا نبی پاک دی آقا فرماتے ہیں سلاسون دجالون کلہم یزامون. آقا فرماتے ہیں لوگوں سن لو میرے تو بعد 30 جھوٹے نبی آن گے. کنے 30 جھوٹے نبی آن گے. کہو مرزے تے لعنت, مرزے تے بے شمار لعنت. آقا فرماتے ہیں لوگوں 30 جھوٹے نبی آن گے. جدوں 30 نبی پورے ہو جان پھر قیامت آ جائے گی تے سارے جھوٹے ہون گے. لوگوں سن لو انا خاتم النبیین لا نبی بعدی. لوگوں میرے بعد قیامت آ سکتی ہے, نواں نبی کوئی نہیں آ سکتا. وہ کہنا ہے کہ خصوصیت پہلے جنہیں نبی آئے نا ہر نبی نے اپنی دعوت دیتی ہے تے اپنے تو بعد ہونے والے دی تصدیق کیتی ہے تے بشارت دیتی ہے. یہ آقا دی خصوصیت کی فرمایا سونیا تیرے تے آ کے میں نبوت کا دروازہ بند کر دیتا ہے, ہن قیامت آ سکتی ہے, نواں نبی نہیں آ سکتا. اے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا. سنا دیا اے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جب پار پہنچی, مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا. وہ جا سکتا ہے, بولو جا سکتا ہے. او ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. آ میں تینوں اپنے مسلک دی دعوت سنا دیاں, آ میں تینوں اپنے مسلک دا یلغارہ سنا دیاں, پکار سنا دیاں. پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں, دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں, پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. کنیاں خصوصیات ہوئی نا, بولو تینوں ہی نے. چوتھی خصوصیت
سارے نبیاں دی امت تو زیادہ ہوئے گی. سارے نبیاں دی امت تو بولو زیادہ ہوئے گی. اللہ کی نیکو زیادہ ہوئے گی. آقا فرماتے ہیں لوگوں سن لو کل قیامت کا دن ہوئے گا. نبی پاک فرماتے ہیں قیامت دے دن سارے نبیاں دے امتاں دیاں صفاں بڑیاں ہون گیاں. ٹوٹل 120 صفاں ہون گیاں. کنیاں صفاں 120 صفاں کل قیامت نو نبیاں دے امتیاں دیاں بڑیاں ہون گیاں. آقا فرماتے ہیں لوگوں 40 صفاں سارے نبیاں دیاں 80 صفاں میں کلے محمد دیاں. میری امت سب تو بہتی جنت جائے گی. سب تو بہتی جنت جائے گی. اللہ میرے پیغمبر دی حدیث سن لے. آقا فرماتے نے انا اکثر الانبیاء تابعا یوم القیامہ. میری امت جڑی ہے قیامت دے دن سب تو بہتی ہوئے گی تے میری امت سارے نبیاں دی امت تے غالب آ جائے گی. اس نبی دا نام نا پیار تے محبت نہ لیا کرو. محبت نہ نبی پاک کا نام لیا کرو. بیٹھے بیٹھے نا نبی پاک کا درود پڑھتے رہا کرو. ایک صحابی آیا نا انہیں بھی خصوصیت نبی دی کسی اور نبی دی نہیں. ایک صحابی آیا کہنے لگا اللہ نبی میں دعا کرنا تواڈے درود پڑھنا. فرمایا کتنی دفعہ؟ فرمایا 4 حصے دعا دے کرنا 1 حصہ درود پڑھنا 3 حصے دعا مانگنا. فرمایا اس کو بتا سکنا ہے 2 کر لواں؟ فرمایا اس کو بھی بتا سکنا ہے 3 حصے دعا 3 حصے درود 1 حصہ دعا. فرمایا اس کو بھی بتا سکنا ہے. آندا سونیا میں دعا چ تواڈے تے درود ہی پڑھی جاواں گا. آقا فرماتے نے ایک گل تو کیتی ہے دوجی میرے کولوں سن جا. آقا فرماتے نے تو دعا دے اندر درود میرے تے پڑھی جائے گا اللہ تینوں بغیر منگے سارا کچھ عطا کرتا جاوے گا. ایویں پیراں دے پیچھے لگے پھر دیوا پیر بڑا ہے چھوٹا ہے. اور سب تو بڑا پیر ہے قرآن تے اس کو نکاح پیر حدیث ہے. اللہ کنیاں صفتاں ہوئیاں 4 کچھ کنیاں ہوئیاں 6 دوست تو لاؤ میں دسیاں 6 صفتاں یا 4 تو بھی چلو کہہ لو. نبی پاک دی 5ویں صفت کا فرماتے ہیں لوگوں اللہ پاک نے مینوں سورۃ فاتحہ تے سورۃ بقرہ دی آخری 2 آیتاں نازل دتیاں نے. اج تو پہلے 2 چیزاں کسے نوں نہیں دتیاں. اللہ اللہ نبی پاک ایک دن تشریف فرما لے ایک آسمان تو آواز آئی. صحابی کہنے لگے اللہ اللہ اللہ. حضرت عبداللہ بن عباس صدیق دراوی آندے نے آواز آئی. میں نبی پاک کو پوچھیا سونے آواز کا دیے. آقا فرماتے نے آسمان دا ایسا دروازہ کھلیا ہے جڑا اج تو پہلے آسمان دا دروازہ نہیں کھلیا. تے اس دروازے وچوں اللہ دے نبی کو نازل ہویا ہے. فرمایا اس دروازے چوں او فرشتہ زمین تے آیا ہے جڑا اج تو پہلے کسے نبی تے نہیں آیا کسے ولی کسے کول نہیں آیا اج تو پہلے زمین تے نہیں آیا. سونیا محبوبہ فرشتہ آیا تے کی لے کے آیا کمال چیز لے کے آیا ہوئے گا نا. آقا فرماتے نے فاتح الکتاب. آقا فرماتے نے عبداللہ سن لے او فرشتہ آسمان تو سورۃ فاتحہ لے کے آیا ہے. جناب ایک اور حدیث فرمایا نال 2 آخری آیتاں کی نہیں ہے سورۃ آمن الرسول کو لے کے آخر تک پورا رکوع پڑھ لیا کرو 2 آیتاں. اچھا اے بھی میں محمد تے نازل ہوئیاں میرے تو پہلے کسے تے نازل نہیں ہوئیاں. جا پوری کائنات دا چکر لگا لے اے سورت اگر کوئی نماز چ پڑھدا تے اہل حدیث پڑھدا. بولو یہ گل تواڈے تک ہی نہیں یہ گل پوری دنیا تے جانی ہے. اس ٹائم پورے کمانے چ آ رہی ہے بات پورے سپیکر چل رہے ہیں. تسی ڈرتے کیوں ہو؟ کون پڑھتا ہے بولو اس دور چ اہل حدیث کلا زمین کی دھرتی دے اوتے اس حدیث تے عمل کرتا ہے. کوئی اور لے آؤ بلکہ انہاں دا عالم ہے کہ جیوندا ہوئے تے پیچھے نہیں پڑھن دیندے مر جائے تے اگے رکھ کے نہیں پڑھدے. تے فتوی ساڈے تے لاندے نے مر گیا مردود نہ فاتحہ نہ درود. آقا دی 5 خصوصیات تے 6ویں کی ہے. آقا فرماتے ہیں لوگوں سن لو اوتی تو خمسن. اے صحیح البخاری دی حدیث بیان کرن لگا جے. آقا فرماتے ہیں 5 چیزاں ایسیاں نے جڑیاں اللہ نے میں محمد نو عطا کیتیاں میرے تو علاوہ کسے نو عطا نہیں کیتیاں. سونیا محبوبہ 5 چیزاں کی نے. فرمایا لوگوں سن لو وجعلت لی الارض مسجدا وطہورا.
तहूरा। अल्लाह अल्लाह अल्लाह। आका फरमाते ने लोगों वालों सिर तू बिरोब पंज चीज़ां केड़ियां ऐसियां। पहली चीज सुन ले, हर नबी उस कौम की तरफ मबूस किया गया है जिस कौम पर भेजा गया है। ये मैं गल पहले भी तफसीर च बयान कर दी है। पहली आयत दी लोगों मैं पूरी कायनात वाल नबी बन के आया वां। दूजी गल पहले नबियां दे उत्ते माले गनीमत हराम सी, अल्लाह ने मेरी उम्मत ते माले गनीमत हलाल कर दिता है। पहलियां उम्मतां दे अंदर नबी जदों कोई जंग जितदे सन अपना माल इकट्ठा करके मैदान दे अंदर रख देंदे सन। अल्लाह अल्लाह अल्लाह। आसमान तो अग होंदी सी, ए माले गनीमत नूं खा जाया करदी सी। लेकिन मेरे पैगंबर ने गज़वा बदर जदों लड़िया, आका गज़वा बदर तो बाद माले गनीमत इकट्ठा होया। आका इंतजार कर रहे ने कि आसमान तो अग आएगी ते आके इस माल नूं खा जाएगी। सोनिया महबूबा थोड़ी देर गुजरती है ते आसमान तो जिबरील आ जाता है। आके आंदा सोनिया अल्लाह ने तुहाडे ते तुहाडी उम्मत दे उत्ते माले गनीमत नूं हलाल कर दिता है, आप भी खाओ सहाबा नूं भी खवाओ। दो चीज़ां तीजी आका फरमाते ने लोगों सुन लो, वजुइलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा। कितनी सोहनी गल है। वजुइलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा। एदा माना भी करदा जावां मेरे दोस्तां, ईसाई इबादत करदा है अपने चर्च के अंदर जाके करदा है, मजूसी इबादत करदा है अपने कलीसे के अंदर जाके करदा है। अल्लाह अल्लाह अल्लाह। यहूदी इबादत करदा है आग जला के करदा है, हिंदू इबादत करदा है अपने मंदिर के अंदर जाके करदा है, सिख इबादत करदा है मड़ी के सामने कबर के सामने करदा है। सिख की इबादत मड़ी तो बगैर नहीं हुंदी, हिंदू की इबादत मंदिर चो बाहर नहीं हुंदी, मजूसी की इबादत लोगों कलीसे चो बाहर नहीं हुंदी, यहूदी की इबादत अग तो बगैर नहीं हुंदी, ईसाई की इबादत लोगों चर्च तो बाहर नहीं हुंदी। लेकिन जदों मेरे तेरे पीर दी वारियां आईयां फरमाया वजुइलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा। सोहणिया तीन चार चीज़ां ऐसियां ने, गुसल खाने च नमाज नहीं हुंदी, रस्ते च नमाज नहीं हुंदी, ऊंटां दे वाड़े च नमाज नहीं हुंदी। सोहणिया तीन चार चीज़ां ऐसियां ने, इन्हां नूं छड्ड के अपने उम्मतियां नूं कह दे जिथे दिल चाहता है नमाज पढ़ लैन, मैं पूरी कायनात नूं तेरी उम्मत वास्ते मस्जिद बना दिता वे। की बना दिता है? बोलिए मस्जिद बना। दुआ करो अल्लाह मुल्क पाकिस्तान के हालात बेहतर फरमाए। मैं एक रिपोर्ट पढ़ रहा था, थोड़ा सा मुल्क पाकिस्तान इस टाइम पूरा क्राइसिस चो गुजर रहा है। जेडे अज तो पहले दौर पाकिस्तान के नहीं आए, उन्होंने अगर हूँ गुजर गया अज तो बाद में दौर नहीं आए। दुआ करो अल्लाह इस मुल्क की हिफाजत फरमाए, अल्लाह दुश्मनों के शर तो इस मुल्क को महफूज फरमाए। मैं गल कर रहा सा कि पूरी दुनिया को अल्लाह ने की बनाया तेरे मेरे वास्ते मस्जिद। इतने हदीस और सुना दिया उन्हें भी खसूसी है जे, पर मैं गिनदा नहीं, परेशान रहे तुहाडियां च भी पूरियां करावांगे। ये भी खसूसी है जे आका फरमाते हैं अल्लाह अगर मेरा कोई उम्मती जंगल बियाबान च कल्ला ओदा दिल करदा जमात करवा के 27 नमाज़ां दा सवाब लवां, साडियां घर बैठियां नमाज़ां लग जांदियां। बोल दे नहीं यार दुकान बंद कर लगा पर यार आ गए ओए बड़े बात आ गए नहीं, चल बाद च जमात अपनी करा ला। अस्सलातु अला वक्तिया लोगों नमाज होई है जेड़ी असल वक्त च पढ़ी जाए। बोलते नहीं आवा गा खड़े हो ना पंजाब ते फिर नमाज लेट हो जाती है ना। बोलते ने अल्लाह अल्लाह अल्लाह। आका फरमाते ने अल्लाह अगर मेरा कोई उम्मती जंगल बियाबान च कल्ला है ओदा दिल करदा है मैं जमात करवा के 27 नमाज़ां दा अजर ले लवां, अल्लाह मेरा उम्मती की करे। फरमाया मेरे महबूबा को कह दे आप ही वजू करके आप ही अजान कह के आप ही तकबीर कह के आप ही अगे खड़ा हो जाए, मैं आसमान तो अपने नूरी मलाइकाओं के उम्मती बना के जमीन पे नाज़िल कर देंगा। ले आओ कोई ऐसा पीर उठाओ दे चली आगे। उन चौथी चीज की है आका फरमाते ने अल्लाह ने मेरे रोब रखे हैं वन सिर तो बेरोब। लोगों मेरे दुश्मन दे उत्ते एक महीने दी मुसाफत दे दूर तक अल्लाह रोब तारी कर देंदा वे।
تے پنجویں تے آخری چیز آقا فرماندے نے لوگو میں سفارشی بن کے آیا اپنی امت دا. اللہ نے ہر نبی نو ایک دعا دیتی ہے، انہوں چاہیے بھاویں دنیا چ مانگ لے بھاویں آخرت چ اللہ قبول کرے گا. آقا فرماتے ہیں میں وہ دعا جڑی ہے نا سنبھال کے رکھی ہے، میں کل قیامت میں میدان محشر چ اللہ کو دعا منگا کہ اللہ میرے امتیاں نو معاف کر دے. وہ دعا کیسی؟ آقا فرماتے ہیں اللہ وہ دعا لازمی قبول کرتا ہے. ہر نبی کی ایک دعا، ہر نبی کی ایک دعا ہے، ہر نبی نے منگی، ساڈے پیغمبر نے ساڈے واسطے رکھی. جڑا نبی ساڈے واسطے بغیر حساب اللہ کو معافیاں مانگتا رہا، اللہ میری امت نو معاف کر دے، امت اللہ میری امتی اسی اس نبی دا درود پڑھنے ہیں گن کے 10 ہی ہو گیا، 11 نہیں، 15 نہیں، 20 ہی ہو گیا. سال کی تے نبی پاک تے پڑھے. اور تو درود نہ بھی پڑھ، قرآن آندا تو درود بے شک نہ پڑھ، نبی دا درود پڑھن واسطے اللہ دے فرشتے ہی کافی نے. فرشتے کنے نے 70,000 فرشتہ جڑا روز بیت اللہ دا طواف کردا ہے. جڑا ایک دفعہ بیت اللہ کا طواف کر جائے گا قیامت آ سکتی ہے دوبارہ فرشتے کی باری نہیں آ سکتی. ہر روز 70,000 نہیں مخلوق نے تے سارے فرشتے کی کرتے ہیں نبی پاک تے نبی پاک درود پڑھتے. ہن اگے چلیے 8ویں خصوصیت آقا فرماتے ہیں لوگوں مینوں جویں اگے نظر ہوندا ہے اوویں پیچھے نظر ہوندا ہے. ساڈے بعد پائیاں نو مغالطہ لگا، انہاں آکھیا نبی میں غیب جاندا ہے. آقا فرماتے ہیں لوگوں دوار پار دے ہاتھ ہاتھ گئے جاندا. اے حدیث کتے لیے سن لے صحیح البخاری نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبی چ جماعت کروا رہے نے. بعض صحابہ نے پیچھے تھوڑیاں گلاں کرنیاں شروع کیتیاں، ذرا ہوتا آپس سے کوئی گلاں کرنیاں شروع کر دیتیاں. آقا نے سلام پہ دی. آقا فرماتے ہیں فلاں گلاں کیوں کر رہے سو؟ سونیا محبوبہ تانوں کیویں پتہ لگا ہے؟ آقا فرماتے ہیں میرے صحابیو جویں میں اگوں وینا اوویں میں پیچھوں وینا. یہ نہیں آگیا میں علم غیب رکھنا. ہن بعد نے تے کہنا ہے کئیاں نو خارش ہوئے گی چلو جی اے دا مطلب علم غیب نہیں تے ہور کی ہے؟ میں کیا سورۃ الانعام آیت نمبر 50 لکھ کے لے جا، گھر جا کے ترجمے والا قرآن لے کے دیکھ لگی. اللہ نے سونیا کہہ دیو ولا عالم الغیب، سونیا کہہ دے میرے کو علم غیب نہیں، علم غیب دیاں چابیاں نہیں. ولا اقول لكم انی ملک، یہ بھی کہہ دے سونیا میں نوری بھی نہیں. 8 چیزاں تے 9ویں آقا فرماتے ہیں 9ویں چیز کی ہے؟ آقا فرماتے ہیں لوگوں سن لو زمین تے سب تو پہلے اسی اٹھائے جاواں گے. اللہ حضرت عبداللہ بن عباس بیان کر دے نے. آقا فرماتے ہیں میں سب تو پہلا بندہ ہوواں گا جنوں اللہ قیامت دے دن جدی قبر کھلے گی، میرے تو بعد ابو بکر دی کھلے گی، اس تو بعد عمر دی کھلے گی. اللہ حضرت ابو بکر تے عمر دا ایتھے ذکر نہیں. آقا فرماتے ہیں لوگوں میں سب تو پہلا بندہ میں سارے نبیاں چوں قیامت نو سب تو پہلے میں محمد دی قبر کھولی جائے گی تے سب تو پہلے میں ہی قبر چوٹ کے اپنی قبر چوں باہر آواں گا. سارے نبیاں دی قبراں میں بعد چوں کھلیں گی. ہن 10ویں خصوصیت آقا فرماتے ہیں لوگوں سن لو سب تو پہلے قیامت دے دن جس امت دا حساب ہوئے گا امت بھی میری ہوئے گی. اللہ آئیے میں غور کیجیے حدیث کے الفاظ کی نے. آقا فرماتے ہیں نحن الاخرون الاولون آخر من یبعث اول من یحاسب. آقا فرماتے ہیں لوگوں سن لو میری امت سب تو آخر تے دنیا چاہیے، قیامت والے دن سب تو آخر تے اٹھے گی. مراد کی یہ کل کائنات آگ دے کے نستی ہوئے گی، میری امت قبر سے آرام کر دی ہوئے گی. اللہ سب تو آخر تے میری امت نو اٹھائے گا تے میدان محشر کے اندر جدی اتنی گرمی ہونی ہے کہ سوا نیزے تے سورج ہونا ہے. آقا فرماتے ہیں ایڈی گرمی دے اندر لوگ اپنے پسینے چ گوتے کھا رہے ہون گے. آقا فرماتے ہیں اس حال دے اندر اگر اللہ سب تو پہلے حساب لوے گا تے میری امت ہی لوے گا.
یعنی کہ اللہ قبرہ کو سب کو اینڈ تے اٹھائے گا کہ آرام کر لین باہر کھلبڑی مچی ہوئے گی دنیا تے حساب اللہ سب تو پہلے لے 10 خصوصیات تے 11ویں آقا فرماندے نے لوگوں میں سب تو پہلے پل صراط عبور کراں گا سب تو پہلے پل صراط میں کراس کراں گا آقا فرماندے نے میں کراس کر کے اگا نہیں جاواں گا بلکہ پل صراط کے کول ہی کھلو جاواں گا اچھا سونیا کی کرو گے آقا فرماندے نے میں اوتھے کھلو کے دعا کراں گا اللہ میری امت دی خیر خیریت نہ پار لگا دے ہوں 11ویں 12ویں زندگی ہے میرے پیغمبر سوندے نے آقا دی آنکھاں بند تے دل جاگدا ہے یہ بھی کسی نبی نو اللہ نے دیتی چیز جڑی ساڈے پیغمبر نو دتی ہے کیوں بھائی ابراہیم شکار کھاتا ہوئے اکھاں بھی جاگدیاں ہوندیاں نے دل جاگدا دیکھا بند تے دل جاگ رہے اکھاں سدیاں نے آقا فرماندے نے لوگو اے بھی چیز اللہ نے میرے تو علاوہ کسے نو نہیں دتی تنام عینی ولا ینام قلبی میرا دل جاگدا اکھاں میریاں سدیاں ہوندیاں نے 13ویں خصوصیت آقا فرماندے نے لوگو میں سو بھی جاواں میرا وضو نہیں ٹوٹدا 14ویں خصوصیت آقا فرماندے نے لوگو اگلیاں پچھلیاں لفظاں جڑیاں نے اللہ نے میریاں معاف کر دتیاں نے بدیاں نو کیا نبی آدم نو کیا بدیاں دے نیڑے نہیں جانا نبی ابراہیم نو کیا برائیاں دے نیڑے نہیں جانا عتیق الرحمان پسنوری نو آکھیا برائیاں دے نیڑے نہیں جانا کماہے والو تانوں بھی آکھیا برائیاں دے نیڑے نہیں جانا کل کائنات نو کیا برائیاں دے نیڑے نہیں جانا برائیاں نو آکھیا میرے محمد دے نیڑے نہیں جانا برائیاں نبی دے نیڑے نہیں بڑھ سکدیاں یہی برائیاں دے نیڑے نہیں جا سکدی آگے چلیے 15ویں خصوصیت گل پھر ختم کریے آقا فرماتے ہیں لوگوں سن لو اگر کوئی نماز بیٹھ کے پڑھتا تو ادھا ثواب ہے اللہ کے کوئی شرعی عذر ہو جڑا بندہ بیٹھ کے نماز پڑھتا ہے شرعی عذر نہیں ہے ادھا ثواب ملتا تے نبی پاک ایک دن بیٹھ کے نماز پہ پڑھ دے آقا بیمار بھی نہیں تے میرے پیغمبر دے صحابی ایک کون نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا تساں بیٹھ کے نماز کیوں پڑھی ہے آقا فرماندے نے عبداللہ میں تواڈے ورگا نہیں تواڈے ورگا میں نہیں ہے مینوں پورا ہی ثواب ملدا ہے خا میری عبادت ادھی ہوئے ثواب پورا ہے وہ تین بندے آئے نا ماجی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو آگے کہنے لگے نبی پاک کا خاصا کی ہے فرمایا آقا تہجد پڑھ دے سن اللہ اللہ ایک بندہ تینے بندے کہنے لگے لو جی آج تو بعد نہ صاحب بیاہ کرنا ہے نہ شادی کرنی ہے تہجد پڑھنی ہے فرمایا اما جی اور کی کرتے ہیں اے نبی پاک دن روزہ رکھ دے سن ایک دن روزہ رکھ دے سن ایک دن روزے چھٹی کر دے سن کہنے لگے بھائی بیاہ نہیں کرنا روزے تے روزے رکھنے نے ہر روز تے تہجد جڑی ہے ہر روز نہ پڑھنی آقا کو پتہ لگا فرمایا اتنا بندے نے بلاؤ بھائی بلایا کہ آقا فرماتے ہیں کیا تسی میں محمد تو آقا لگ جاؤ گے کیا میرے تو گھر رہنا چاہتے ہو اور سنو میں شادیاں بھی کرنا وا النکاح سنتی من راغب سنتی فلیس منا جڑا بندہ ساڈی سنت نو جڑا اجاگر نہیں کرے گا وہ ساڈے وچوں نہیں آقا فرماندے نے میں شادیاں بھی کرنا وا روزے بھی رکھنا وا تے چھٹیاں بھی کرنا وا تہجد بھی پڑھنا وا تے رات نو سونا بھی میں دین مشکل نہیں لے کے آیا میں تے آسان دین لے کے آیا وا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کتنی خصوصیات ہوئی ہے بھول گئے ہو 15 خصوصیات تے 16ویں آقا فرماتے ہیں لوگوں سن لو تینوں جوانا جنی میرے چ طاقت ہے پھر وہ زہر کتنا زہریلا ہوئے گا جڑا نبی پاک نے جو آقا نے ایک لقمہ کھاتا ہے نا یہودیاں جڑا زہر نبی پاک نے دیتا ہے آقا ہر سال انہاں ایام وچ بیمار ہویا کرتے سن ایک تانوں گل ہور دساں نبی پاک فوت نہیں ہوئے میں کہنا لے چنگی گل کیتی آئی بھی آنے نبی پاک فوت نہیں ہوئے آقا شہید ہوئے
کیوں صحابہ نے نبی پاک جو فوت ہوئے نا انہاں ایام چ بھی نبی پاک کو جڑا بخار چڑھیا اسی زہر دی وجہ تو چڑھیا آقا ہر سال انہاں دناں چ بیمار ہوندے سن لیکن آخری دن جدوں رب نے اذا جاء نصر اللہ والفتح سورۃ نازل کیتی فرمایا سونیا اگر دنیا چ رہنا چاہتے ہو تو میں صحت دے دینا وا اختیار دیتا ہے دنیا چ رہنا رہو میرے کو آنا میرے کو آ جاؤ اللہ حضرت ابو بکر رون لگ پیا سن میرا ابو بکر رویا عمر روئے صحابہ تے قیامت چھا گئی ہے اینو جشن عید میلاد النبی سمجھن دے آقا فرماتے ہیں میں ایک چیز ایکسپٹ کیتی ہے قبول کیتی ہے کہ میں اپنے رب کو چلا جاؤں تے یہودیاں دے وار تو جڑا بندہ فوت ہوندا فوت نہیں کی ہوندا ہے شہید ہوندا کافر دے وار تو مسلمان شہید ہے اگے چلیے ستار کی خصوصیت آقا فرماتے ہیں لوگوں میں جو اپنی خواب دے اندر وینا وا وہ بھی حقیقت ہویا کردا ہے ایک بندہ مینوں ہوندا ہے جی مینوں خواب آئی ہے میرے جناب میں تے بڑا محلات میرے پیکٹ تے جناب نوکر چاکر لگیاں دسو میری قسمت کی میں کہ ڈانگا اوے خواب صرف نبی دا سچ ہے آقا فرماتے ہیں لوگوں سن لو نبی دا خواب بھی وہی ہویا کرتا ہے نبی دا خواب بھی وہی ہوندا ہے کہ ہور خصوصیت سن لو آقا فرماتے ہیں جبھی خصوصیات تو ہٹ کے جے آقا فرماتے ہیں اگر خواب دے اندر کسی نو میرا دیدار ہو جائے میں کہاں میں محمد ہاں تے سمجھو بندہ سچ کہہ رہا ہے میری شکل کبھی بھی شیطان نہیں اختیار کر سکتا شیطان میری شکل لے کے آ سکتا ہے نہیں جنوں خواب چ دیدار ہے نا میرا سمجھو میں ہی ہوں دیدار بھنگا گھوٹ کے نہیں ہوندا دیدار تیرے سارے چھٹے لا کے نہیں ہوندا دیدار قبراں تے سجدے کر کے نہیں ہوندا دیدار ہو کر کے نہیں ہوندا دیدار کیویں ہوندا ہے پچھلی رات دا ٹائم ہوئے ٹھٹر دیاں راتاں ہون اوتھوں وضو کر اپنا سر میرے رب دے قدماں چ رکھ دے پھر اللہ دیدار بھی کروا دے گا آ جڑیاں گل چ پائے ٹل تے پیراں چ گھنگرو اے نہیں دیدار ہوندے ہاتھ چ متھیر پھڑیا ایڈا بڑا اے دربار چ ملنگنی کڈی اگلے دربار جا کے بسا دی اگلے دربار چ او اوتھے چھڈی اگلے دربار چ نویں ملنگنی کڈی تے اس تو اگلے دربار تے لے جی پہنچیا بابا میں کیا پہنچیا جہنم دے کنارے پہ آقا فرماتے ہیں لوگوں 18ویں صفت کی ہے جنت دے اندر میں بغیر حساب تو داخل ہوں گا تو میری امت بھی ہوئے گی اللہ اللہ یہ میں تفصیل بیان کرنا 9ویں صفت کی ہے آقا فرماتے ہیں لوگوں سن لو میری موجودگی دے اندر آسمان تو عذاب نہیں آ سکتا مشرکین مکہ سارے مل کے بیت اللہ جا گئے آگے اپنے نبی سچا ہے ساڈے تے پتھراں دا نہیں پا دے اللہ اللہ مشرک پاگل ہوندا ہے بی وی آئی پی اے نہیں آکھیا اللہ سانو ہدایت دے دے نبی دے پیچھے چلا دے بلکہ آندے کی نے اللہ اگر تیرا نبی سچا ہے ساڈے تے پتھراں دا نہیں پا دے آسمان تو پتھر برسا دے اللہ فرماتے ہیں وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون ترجمہ کیے سونیا جب تک تیری ذات انہاں چ موجود ہے انہاں دے اوتے میں رب دا عذاب نہیں آئے گا انہیں کوئی فیصلہ تیری عقل تو لینا چاہتا سارے کاروباری بندے بیٹھے ہو تجارت کرنے والے بندے بیٹھے ہو آقا ہوں پاکستان سے اگر حاضر تے ناظر ہون ناظر بھی چھڑو صرف حاضر ہی ہون تے پاکستان سے فلڈ کیوں ہوندے نے زلزلے کیوں ہوندے نے سیلاب کیوں ہوندے نے بولیے حضرت عمر کے دور دے اندر نا مدینے سے زلزلہ آیا پیر ماریا زمین تے فرمایا مدینے دی دھرتی کیا میں تیرے تے عمر انصاف نہیں کرتا ہائے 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 آئے وکیلو ججو حضرت عمر کہنے لگے کیا میں تیرے تے انصاف نہیں کرتا اگر نہیں کرتا تے کم دی اگر انصاف کرنا تے آسا مار کے کہنے لگے تے رک جا اس کو پھر ٹھہرتی کیوں نہیں صحابہ نے نال جنگل کرو
پھر عمر تو بعد آج دیگر مدینے سے کدی زلزلہ نہیں آیا، آج تک کدی زلزلہ نہیں آیا. اللہ اللہ. تے ہن آخری صفت 20 صفت 20 کیڑی ہے؟ ٹائم جمعے دا ہو گیا، جنوں 4 اور صفتاں جنے پوچھنی ہم جمعے تو بعد پوچھ سکتا ہے. اللہ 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 20 صفت کی ہے. آقا فرماتے ہیں لوگوں قیامت دے دن مینوں رب نے سفارشی بنایا وے. سفارش کیویں کراں؟ آقا فرماتے نے میں سجدے دے اندر ڈگ جاواں گا، اللہ میرے امتیاں نوں بغیر حساب تو جنت عطا کر دے. اللہ کہن گے سونیا 70,000 بندہ بغیر حساب تو معاف کر دیتا، سونیا سر چک لے. آقا فرمان گے اللہ امت بہتی ہے تے بندے بولو بندے تھوڑے نے، امت بہتی ہے. اللہ کہن گے سونیا 70,000 نظر دے لے. اللہ امت بہتی ہے بندے. اللہ کہن گے 2,000 نظر دے لے، 10,000 15 20. اللہ کہن گے سونیا 70,000 نو 70,000 نظر دے لے. 4 ارب تے 90 کروڑ بندہ بنتا ہے. شیر نہیں بیٹھا پہاڑے سے کنا بندہ 4 ارب 90 کروڑ. دعا کرو اللہ سانو بھی انہاں دی صف وچ شامل کر دے. اللہ سانو انہاں دی اول صف وچ نہ کری تے دوم جی کر دے. 4 ارب 90 کروڑ بندہ ہے. دعا پہلی صف دی کرنی چاہیے. آقا فرمان گے اللہ امت بہتی ہے بندے. اچھا سونا ہم پھر کی کریے؟ فرمایا آقا اللہ کہ اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے. اللہ کہن گے ارفع راسک یا محمد، سونیا سجدے تو سر چک لے، اج جویں کرے گا میں تینوں راضی کر دیواں گا. اجے بھی آگو بھابی نبی دی شان دی بیان کرتے بولو تے سانو بھلا کی آندے نے بھابی بے پیرے نے والا پیر ہی کوئی نہیں. انجی آندے نے نا بولتے نہیں کیا اے بے پیرے والا پیر ہی کوئی نہیں. اپنے پیراں نال روز جانا ڈائریکٹ جنت چ. میں کتھے اے جنت چ؟ میں نہیں جہنم چ. پیر بھی ہوئی قبول ہے جڑا قرآن و حدیث دا رجسٹرڈ پیر. سانو آدھے دا پیر کوئی نہیں ہے جی. مالکی امام مالک نہ جان گے، شافعی امام شافعی نہ. کلو اناس امام دے تحت نا یہ بڑے مولوی پٹدے نے کہ جی ہر بندے نوں دے امام دے نال آواز پینی ہے. انہاں بھابیاں نوں کتھوں پینی ہے؟ میں کہ امام شافعی دے منن والے امام شافعی نہ جان گے، امام احمد بن حنبل دے منن والے امام احمد بن حنبل نہ جان گے، امام مالک دے منن والے امام مالک نہ جان گے. تے اسی بھی کھلوتے ہوواں گے. سانو بھی آ کے کوئی کہے گا نا تسی کدے منن والے ہو؟ اسی کہاں گے اسی محمدی ہاں. تے آقا کہن گے تسی محمدی تے میں بولو تسی محمدی تے میں محمد تے تسی کرو مشرکان دے ملاحظہ وطیرے. سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینانو ملنی ٹوئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں. غلط کاران دا غلط اے بیانے، کان لا کے سنو ساڈا اعلانے. جدی دنیا اتے نہ ملدی نظیرے، ساڈا پیر لوگو پیران دا پیرے. مزمل مدثر بشیر و نذیر، مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دیو ساڈا پیرے. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم.